میں کہنا زمزم دا پانی پیندے ہو کہ نہیں؟ اللہ تھانوں پیائے گیلنا جی پا کے گھر لے آئی دا اسی صاحب کنی دیر پیا رہندا ہے، کئی سال پیا رہندا ہے، کئی سال انہوں رنگ بھی نہیں بدلتا تے او دا مزہ بھی نہیں بدلتا. ایویں ہے نا؟ کیوں نہیں بدلتا؟ وجہ کہ زمزم جڑا نا چشمہ جاری ہویا ہے، جبریل نے پر مارے تے زمین دے وچوں چشمہ جاری ہویا ہے. اس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگیاں نے. ہن جس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگ جان، او دا رنگ نہ بدلے، مزہ نہ بدلے، ذائقہ نہ بدلے، تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے، پسینہ بھی لگے، او کیویں بدل سکدا ہے؟ بولیے او کس طرح بدل سکدا ہے؟ نبی دا سینہ بھی آلہ، پیغمبر دا پسینہ بھی آلہ، نبی دا مدینہ بھی آلہ، قرآن جیا نگینہ بھی آلہ، تے رمضان جیا مہینہ بھی آلہ. پسینہ کنا آلہ ہے؟ حضرت عبداللہ بن ام مکتوم قید رضی اللہ تعالی نبی نے صحابی نے انہوں نے صحابہ نے پوچھا یار تو نبی پاک نو بڑی چھتی لب لینا ہے؟ تے پتہ کی آندے نے نبی دے پسینے دی خوشبو ہی نہیں ہے منو گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے. پیغمبر دے پسینے دی خوشبو ہی نہیں ہے. پسینہ بھی آلہ بی بی ام سلیم میرے پیغمبر دا پسینہ لا لا کے شیشی چ بند پیاں کر دیاں نے. پوچھیا ام سلیم تو میرے پسینے نو کی کرنا ہے؟ سونیا میرے کر کستوری ہے، میں چاہنی ہاں تھوڑا پسینہ مکس ہو جائے، او دی خوشبو اور زیادہ ہو جائے. نبی دا پسینہ بھی اللہ، پیغمبر دا مدینہ بھی اللہ، آقا دا مکہ بھی اللہ. پھر منو کہن دے علم نشرح لو سینہ میرے پیر دا، ود کستوریوں پسینہ میرے پیر دا. جیڑی گلی گیا او گلی مہکا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. مدنی دے لباں تے کلام رب دا، بن کے رسول آیا کل جگ دا، کل جگ دا. پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. جیڑے جیڑے آقا دے او یار بن گئے، او جنتاں دے لوکو حقدار بن گئے. جنو جنو آقا سونا سینے نال لا گیا، جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. قرآن فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئک هم العادون والذین هم لأماناتہم وعہدہم راؤون والذین هم علی صلواتہم یحافظون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. نبی دے صحابہ کون نے فلاح پان والے، پیغمبر دے صحابہ کون نے نمازاں چ خشوع خضوع کرن والے، نبی دے صحابہ کون نے لغویات تے لچر گلاں تو پرہیز کرن والے، پیغمبر دے صحابہ کون نے اللہ دے راہ چ دین والے، ٹھوٹے پھڑ کے جمعراتاں کٹھیاں کرن والے. بولو انہاں نوں ہی ولی کہا جاندا جے نبی دے یار ولی نہیں تے ولی ہے کون نے؟ وہ بولو ولی وہ ہوندا جڑا لکو لائے پھرے ادھا ولی، جڑا پورا لا لے پورا ہی ولی ہیں. پیرا چ گھنگرو گل چ ٹل موڈے تے متھیر، ایویں ٹل کھڑکاندا جا رہا ہے، لوکاں دیاں مجھاں دے قلعے پٹاندا جا رہا ہے، لوکاں دے بال ڈراندا جا رہا ہے. ولی ہے کہ ٹہرا چھڈے؟ انہاں نوں ولی بنیے. ولی دی جتی دی خاک ہوئے قرآن دا رجسٹرڈ ولی، او دی جتی دی خاک میری آنکھاں دا سرما ہے.
اور وہ جتی ساڈے سر دی پگ دے بول دے کون کہندا بھابی ولیاں دے گستاخ نے انہوں لیاؤ میرے سامنے پر کو ولی تے لیاؤ نانگیاں نونگیاں نو اسی ولی نہیں مانتے جنوں کلمہ نہیں آوندا اونوں ولی بننا جنوں نماز نہیں آوندی اینوں ولی بننا جڑا 24 گھنٹے موتر چ لبڑیا رہندا ہے اینوں ولی بننا جنوں پاکی پلیتی دا نہیں پتا اینوں ولی بننا آؤ جدی رجسٹریشن قرآن کردا رحمان کردا اس ولی دی جتی میرے سر دا تاج ہے پر اے ویکھ لے ولی نے لغویات تے لچر گلاں تو پرہیز کرنے والے اللہ دے راہ چ دین والے اللہ تھانوں مدینے لے جائے ایک ولی دی گل سناواں ادا نام ہے حضرت عثمان قید رضی اللہ بیر عثمان جڑا سی نا بیر عثمان کنواں اج بھی مدینے چ موجود ہے اتھوں لوگ مٹی چوک کے لے سن ہن انہاں چار دیواری کر کے انہوں ٹھک دتا ہے او دے دوالے باغ لگایا 1500 باغ کھجوراں دا او دی آمدن جیڑی سی نا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا راجی بینک دے اندر آج بھی کرنٹ اکاؤنٹ موجود ہے ہون بھی او باغ دی جنی آمدن سی حضرت عثمان دے اکاؤنٹ چاہیے پھر جگہ خریدی ایک اتنے بلڈنگ میں بلڈنگ ہون بھی ویکھ کے آیا وہ تے لکھیا وقف حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی اس بار بار لکھیا ہے ہن بلڈنگ موجود ہے وہ دی سالانہ آمدن 50 ملین ریال ہے 25 ملین ریال آج بھی مدینے دے فقراء چ تقسیم ہو رہے ہیں 25 ملین ریال آج بھی حضرت عثمان دے اکاؤنٹ چ جمع ہو رہے ہیں انہاں نو ولی کیا جاندا جے ولی نہیں تے ولی ہے کون ہے اج بھی مدینے دے بلدیہ دے جڑے دفاتر نے نا انہاں دے پانی تے بجلی دا بل حضرت عثمان بن عفان دے نام آ رہے ہیں اگے آئیے حضرت انس قید رضی اللہ تعالی نبی علیہ السلام دی پیاری بیوی میری امی جان اماں جی عائشہ کو بیٹھے نے مدینے دے کچے مکان کچیاں دیواراں کم گئیاں اماں جی فرماندی ہیں انس کو زلزلہ آیا حضرت انس نے ماں جی زلزلہ نہیں آیا حضرت عبد الرحمن بن عوف دے اونٹ آئے نے ایک اونٹ تے 5 من وزن لدیا اونٹاں دے وزن دی وجہ تو مدینے دے کچے مکان تے دیواراں کم رہی تے پتہ ہے اونٹ کنے سن ایک اونٹ مدینے چ داخل ہو چکا ہی تے دوجا اونٹ جڑا ہی شام دی منڈی چوں نکل رہا ذرا غور کرو 700 تو اوپر اونٹ سن تے ایک اونٹ تے کنا وزن ہے 5 من تے ماں جی عائشہ فرمان لگی انس نو انس اچھا عبد الرحمن بن عوف جس متعلق آقا نے فرمایا سی میرا عبد الرحمن جنت اڈاری ماردا داخل ہو جائے کی ماردا اڈاری مار حضرت انس نے حدیث سنی اٹھ کے نس پے حضرت عبد الرحمن بن عوف نو آندے او چاچا عبد الرحمن تینو نبی دی ایک حدیث نہ سناواں اما جی عائشہ نے سنائی ہے کہ عبد الرحمن جنت چوڑاری ماردا داخل ہو جائے گا ہن عبد الرحمن نو اونٹ بھول گئے تے حدیث دی پے گئی اما جی عائشہ کو آئے ماں جی حدیث واقعی سنی اما جی فرماندی نے ایک دفعہ نہیں کئی دفعہ نبی دی زبان نبوت چ سنی اینے راضی ہوئے سارے اونٹ مدینے دے 4 دروازیاں کھلار کے بما سامان پلانے اونٹ سارا کچھ ہی اللہ دے راہ چ دے چھڑیا اے لوگ نے ولی اے لوگ نے صحابی والذین هم للزکاة فاعلون اگے آئیے والذین هم لفروجہم حافظون اپنے جسماں دی حفاظت کرنے والے نبی دے صحابہ تے اے ولی نے یمن فتح ہوندا ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ دی قیادت دے اندر بال بک بوتے یمن دے اندر تے آقا فرماندے نے علی وہ بت توڑ دے تے یمن تے جا کے اسلام دا پرچم لہرا دے میرے علی دی قیادت دے اندر ایک قافلہ ٹردا ہے تے یمن دے اندر ایک نبی دا صحابی ہے انہیں کلمہ جے نہیں پڑھیا حاتم تائی دا بیٹا ہے اے دا نا عدی ہے عدی بن حاتم تائی انہوں پتہ لگ دا ہے کہ علی دی قیادت قافلہ آ رہا ہے یہ سارا سامان کنج دا ہے تے یمن چو شام دے جنگل چ ڈیرے لا رہندا ہے
تینوں کالی دے نال اپنی ماں جمی پین صفاہا نال کھڑنی یاد نہیں رہندی. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے ایدی پین نو قید کر کے مسجد نبوی دے اندر لے آندا ہے. میرے پیغمبر دے سامنے آؤندی ہے, ایدے سر دے اتوں ایدی چادر اتری ہے تے میرے پیغمبر نے اپنی کمبل پاک مزمل چادر دے نال ایدے چہرے نو ایدے سر نو کج دیتا ہے تے صحابہ آندے نے محبوب جی تواڈی چادر پا کے تے بیٹی یہودی یا عیسائی دی ہے تے تساں دے چہرے تے دے دیتی ہے. آقا فرماندے نے میرے صحابیو بیٹی یہودی دی ہوئے, بیٹی عیسائی دی ہوئے, بیٹی مسلمان دی ہوئے, بیٹی مجوسی دی ہوئے, جدو محمد دی عدالت آ جائے گی محمد دی عدالت سارے دیاں بیٹیاں دیاں عزتاں برابر نے. ایدہ خیمہ لگ جاندہ ہے مسجد نبوی دے اندر تے میرے پیغمبر علیہ السلام نے انہوں خیمے جو قید کر دیتا ہے تے کٹاریاں والے ہو میرے بلال دی اذان سن دیئے تے پیغمبر دی زبان چو قرآن سن دیئے. پتہ نبی علیہ السلام دے بانگے بلال. جدو میں امام شوکانی دی کتاب پڑھی انہاں فضائل بلال دے باب بنے ہیں. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما فرماندے نے اوے بلال تینو مبارک ہوئے. بلال آندے نے قادیاں مبارکاں دینا ہے. فرمایا جگاں دے پیر نے فرمایا سی قیامت دے دن جس اٹھنی تے میرا بلال بیٹھ کے آئے گا وہ دے قدم سونے دے ہونگے, مہار سرخ یاقوت دی ہوئے گی. تے بلال دے پیچھے بانگیاں دیاں لینا لگیاں ہونگیاں. جنہیں قیامت تک مؤذن نے اونا دی سرداری میرا بلال کرے گا تے بلال اللہ دی عدالت جائے گا. اللہ کہن گے اور نبی دیا بانگیا آجا میرے عرش تے پائے دے قریب کھلو جا, میدان محشر دے اندر او اذان سنا دے جڑی اذان مدینے جو کہیں دارے ہیں. میرے آقا علیہ السلام دا بانگا بلال آندہ ہے میں سب تو پہلے جنت جانا ہے. صحابہ آندے نے نبیاں تو پہلے, نبیاں تو بھی پہلے. فرمایا اپنے نبی تو بھی پہلے, اپنے نبی تو بھی پہلے جانا ہے. فرمایا بلال نہیں آمینہ دا لال پہلے جائے گا. فرمایا نہیں میں پہلے جانا ہے. صحابہ نے نبی علیہ السلام نو دسیا بلال کہیں دے نے میں سب تو پہلے جنت جانا ہے. کیوں بلال؟ جی اللہ دے رسول میں پہلے جانا ہے. فرمایا بلال ہو کیویں؟ سونیا تسی آپ ہی فرمایا میں جس اونٹنی تے بہ کے جنت جانا ہے او دی مہار میرے بلال دے ہاتھ وچ ہوئے گی. تے مہار والا پہلے جائے گا, اونٹنی والا بعد جائے گا. اے بلال دی اذان سن دی ہے تے نبی دا قرآن سن دی ہے تے کلمہ پڑھ کے حاتم تائی دی بیٹی مسلمان ہو جاندی ہے. آندی ہے محبوب جی جدوں بھی یمن وال میں شام دے جنگل چ جانا چاہنی ہاں جتھے میرے پرا عدی نے ڈیرے لائے نے انہوں میں جا کے سمجھاواں چلیا تو کتھے جا کے لکدا پھرنا ہے. اللہ نے کائنات دے سارے سکون محمد دیاں جتیاں چی رکھ دیتے نے. اے ویکھ لے آقا فرماندے نے ادھروں کوئی قافلہ آئے گا صفاہا میں تینوں او دے نال بھیج دواں گا. فرمایا نہیں اللہ دے رسول جڑے صحابہ نے یمن چواندا ہے اے ہی مینوں شام دے جنگل چ وی چھڈ کے آون گے. سامان سفر تیار ہوندا ہے اے کوٹھری تینوں بٹھا دتا جاندا ہے تے شام دے جنگل دے قریب پہنچدے نے اگوں دی ویندا ہے تے آندا ہے تے میری ماں جمی پین صفاہا لگ دی ہے. قریب آندا ہے پین نو اٹھنی تو اتاردا ہے اپنے سینے نہ لاندا ہے. آندا نہیں ماں جمی پین صفاہا گل تیار نہ سن لے باقی گلاں چھڈ دے باقی جھگڑے بعد کران گے گلے شکوے بعد ہون گے. مینوں ایک گل دا جواب دے اینے دن مدینے رہ کے آئی ہیں تیریاں عزتاں وی محفوظ نے کہ نہیں؟ اینے دن مدینے رہ کے آئی ہیں تیریاں عزتاں وی بچیاں نے کہ نہیں؟ ایڈے ایڈے جوانا نہ سفر کر کے آئی ہیں اے جنگلاں چ راتاں گزاریاں نہیں پر مینوں دس تیری عزت بھی محفوظ ہے کہ نہیں؟ ہن دشمن دی بیٹی جواب کی دیندی ہے اے میرے نبی دے صحابہ دا ایمان صحابہ دی عظمت ہے. آندی ہے وے ویر دی او عزتاں تے تیری کر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں میں محمد دیاں جتیاں چو پا کے آئی ہوں.
او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا ہے او لالا او ایمان تے او غیرت میں تیرے چ نہیں ویکھی جڑی میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھی ہے تے پتہ کی آندی ہے گل سن لو آندی ہے سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نی آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے ادھی پنی تک چادراں لٹکل تے گٹے دسن پے ننگے بیڑیاں دے تھا کنڈے ٹونگے ادھر میرے ویکھو بیڑیاں دے تھا کنڈے ٹونگے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں اور چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل اے لے گے سی منو لے آئے نی منو اے ایڈے نی بولے بالے آنکھ چا اے نانیوں تکیا اے ایڈے نی کرما والے وے ویرا تو کی اینا دیا صفتہ سننے ویکھ اینا دا چالا ویکھن والائی اکو پیر اینا دا جدا نام محمد آلہ والذین هم لفروجہم حافظون اچھی کیا دیو وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا کان غراما انہا ساعت مستقرا و مقاما والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذالک قواما والذین لا یدعون مع اللہ الہا آخر ولا یقتلون النفس التي حرم اللہ إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور
وَإِذَا مَرُّوا بِاللَّغْوِ مَرُّوا كِرَامًا وَالَّذِينَ إِذَا ذُكِّرُوا بِآيَاتِ رَبِّهِمْ لَمْ يَخِرُّوا عَلَيْهَا صُمًّا وَعُمْيَانًا فرمایا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا هَبْ لَنَا مِنْ أَزْوَاجِنَا وَذُرِّيَّاتِنَا قُرَّةَ أَعْيُنٍ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا میرے بھائی عباد الرحمن کون نے نبی دے صحابہ کہہ دو رضوان اللہ ہے نبی دے یار زمین تے چل دے نے کسے نو دکھان دے ہی نہیں جدو انہاں کوئی جاہل مخاطب ہوندہ تے آندے نے قالو سلاما اگے والذین یبیتون لربہم سجدا وقیاما جیڑے رب دے ولی نے انہاں دیاں راتاں قبراں تے دھوئیں تکھا کے نہیں گزر دیاں بھنگا پی کے نہیں گزر دیاں ہائے ہائے قبراں تے مجاور بن کے نہیں گزر دیاں کلباں چ نہیں گزر دیاں شراب پی کے نہیں گزر دیاں زنا دے اڈیاں تے نہیں گزر دیاں تاش کھیڑ دیاں نہیں گزر دیاں لوکاں دے چگے لٹ کے نہیں گزر دیاں لوکاں دے پٹھے وڈ کے نہیں گزر دیاں والذین یبیتون لربہم سجدا وقیاما انہاں دیاں راتاں گزر دیاں نے سجدے کر کر اور بییا کتے بیو کتے ٹیریو بہت تو ہاں تنگ کیتا ہے اب اچھ بے گلاں کر دینے تھانو حیا ہونی چاہیے اگلے سال تو ہاں انہاں نو ایتھے نہیں بنا میں قرآن پڑھنا ہوں اپنی گپ لان دے توجہ میں بات کر رہی ہوں انہاں دیاں راتاں سجدے کر کر کے گزر دیاں نے توجہ ہے ساریاں دی جیڑے اللہ دے ولی نے کی آندے نے تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں تیرا در چھڈ کے اللہ تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وکھا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو اللہ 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 سی تیرے در تے آئے روڑ روڑ کے اللہ اسی سارے اسی تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے سیر سجدے چ سٹ کے ہتھاں نو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو ربا آن ڈگے در تیرے تے ربا آن ڈگے در تیرے تے رکھ آس امیداں تیرے تے ہن سختی نہ کری میرے تے جا بخش دیتا فرما دے تو اللہ اس واسطے جڑے رب دے ولی نے نبی دے یار نے انہاں دیاں راتاں سجدے چ لنگ دیاں نے سجدے کر کر کے قبراں تے دھوئیں دکھا کے بولیا جناب نہیں اگلی آیت سن لو والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انہا ساعت مستقرا و مقاما
اور نبی دے یار آندے نے اللہ ساڈے تو عذاب جہنم نو پھیر لے، اے ہی رب دے ولی نے۔ رب کبریا دی قسم میں ولیاں نو ولی مننا وا، لیکن انہاں نو مشکل کشا نہیں مندا۔ حاجت روا بولیا جناب، کیونکہ جن بابے نے اے رب دے ولی نے، لیکن مشکل کشا داتے حاجت روا گنج بخش رنج بخش نہیں۔ میرا مسلک کی ہے بزرگی بزرگاں دی بے شک بجا ہے، ساڈا مسلک مذہب ساڈی اعلان پیغام سن لو، بزرگی بزرگاں دی بے شک بجا ہے، پر کاٹے تے وعدے دا مالک خدا ہے۔ امامت امامہ دی بے شک بجا ہے، پر اطاعت دے لائق صرف مصطفیٰ ہے۔ اسی یہ نہیں کر دے، بابیرہ نو نوایا بھی آپ بول دے نہیں، کفنایا بھی بولو آپ تے قبر چلایا بھی آپ تے ہون کفنایا آپ دفنایا بھی آپ، سارے کام جدو آپ کہی تھے تے پھر آندہ بابے ری جمعرات نو ہوندے بولتے نہیں۔ بابا ہے اجے بھی زندہ ہے، بابا زندہ ہے، بابے ری جمعرات نو پھیرا مار دے نے، یہ بھی آندے نے نا، بولتے نہیں آندے نے کہ نہیں، بابے ری جمعرات نو پھیرا مہدی آنے والی کو کسر رہ گئی۔ بابا جی زندہ نے نوایا آپ کفنایا، اگا پیشاب دھوتا ہے، قبر چاپ لایا ہے، مڑا موئی مٹی اتے آپ پائی ہے، سارے کام آپ کیتے، ہن بابے ری مٹی دے تھلے چلے گئے، ہن سارے کام بابا میرے کردا ہے تے نالے جمعرات نو پھیرا ماردا ہے۔ اجے بھی بابا زندہ ہے جنوں سارا کچھ آپ کیتا ہے۔ ایک بندہ مروا وی لیا، ایک بندہ مروا وی لیا، او دا رونا پٹنا پا وی لیا، انہوں گٹکاں تے بخشا وی لیا، او دا جوڑا چالیے دا پا وی لیا، مردہ اجے وی زندہ ہی رہا۔ بول دے نہیں مردہ مسلک حق علی حدیث، صدارت مسلک حق علی حدیث، صدارت مسلک حق علی حدیث، ہر مردہ اجے بھی زندہ ہی رہا۔ گل بڑی کمال، جے تیرے مردے نہیں مردے وچ قبر دے گلانے کر دے، جے تیرے مردے نہیں مردے وچ قبر دے گلانے کر دے، انہوں قبروں باری سکا لیا کر، کسے شیشے وچ سجا لیا کر، دل کرے تے کدی بلا لیا کر، مرن مران دی گالی مکا۔ بول دے نہیں کو سمجھ آن رہی جے کوئی نہ، مرن مران دی گلی مکا۔ قرآن کی اندر یولج اللیل فی النہار و یولج النہار فی اللیل و سخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير۔ اللہ دے نے مینوں چھڈ کے جنہاں دے نام دی نظروں نیازاں دیندے ہو نا، ما یملکون من قطمیر، قطمیر دے معنی دا پتہ جی؟ کھجور دی گٹک ویکھی جے، گٹک دے اوتے پتلی چلی ہوندی ہے، گٹک دے وچ ایک دھاگا ہوندا، اس دھاگے تے چلی نو اللہ کہندے نے قطمیر۔ او مینوں چھڈ کے جنہاں نو پوجنا دھاگے تے چھلکے دا بھی مالک نہیں، یہ تینوں 5 کلو دا منڈا کتھوں دین گے؟ تو ایویں للا کہنا للا ککڑ تے دے دے پتر، ککڑاں تو پتر ملدے سارے پولٹری فارم والے لے جاندے، تے جے نہ بابیاں دے ہاتھ وچ پتر دیاں ہوندیاں نا، کاری کوبل کدی 28 بال نہ ہوندے، او بول دے نہیں کون دین والا ہے؟
بولیا جنا ان تدعوہم لا یسمعوا دعاءکم تے جدو تسی انہاں نو پکار دے او قبراں والیاں نو تہاڈیاں پکاراں سن دے وَلَوْ سَمِعُوا مَا اسْتَجَابُوا لَكُمْ وَيَوْمَ الْقِيَامَةِ اگر سن لیں تے قیامت تک جواب دے سکدے ہی نہیں یکفرون بشرککم اجنے بابے نے ناروال دے شگر گڑھ دے لاہور دے پاک پتن دے ملتان دے اللہ سارے بابیاں نو قیامت نو کٹھا کرن گے اللہ کہن گے تسی آکھیا سی ساڈیاں قبراں نو غسل دے آجے ساڈیاں قبراں دا طواف کرے آجے ساڈیاں قبراں تے اچھاڑے چ پایا جے ساڈے گلیاں چ پیسے پایا جے ساڈیاں قبراں تے بکرے چھترے تے دیگاں دے آجے عرس میلے کر تہاں آکھیا سی یکفرون بشرککم اے سارے بابے تیرے شرک تو انکار کر دین گے یہ قرآن جے میں اپنی گل نہیں کر رہا گھر جا کے ترجمے والا قرآن لے کے سورہ فاتر کٹ کے ویکھیا ترجمہ غلط ہوئے پوری زندگی اسٹیج تے نہیں آواں قرآن دا ایک اور مقام سنو نا ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم اور رب نو چھڈ کے جنہاں نو پوچھ دے تھوڑے ورگے بندے ہی نے یہ کوئی نوی مخلوق نہیں جنہاں نو اللہ دا ہم سر تے ساتھی بنان دے انہوں ایک گل دا جواب دیو کہ دنیا چ کوئی ایسی نماز بھی ہے جدے سجدہ نہیں کیڑی رکوع بھی نہیں کیوں بابا جی رکوع بھی نہیں تے سجدہ بھی نہیں کیوں اگے بندہ نہیں اگے میت ہے بندہ دے ادو ہی جدو وچ روح سی ہن تے ڈیڈ باڈی میت اگے میت آمینہ دے لال دی ہوئے میت ابو بکر عمر عثمان و حیدر دی ہوئے میت پیر عبد القادر جیلانی دی ہوئے میت حضرت علی حجویری رحمت اللہ علیہ دی ہوئے میت بابے فرید دی ہوئے بلے شاہ دی ہوئے سلطان باہو دی ہوئے شہباز قلندر دی ہوئے اور جدو میت 4 فٹ تائے او تو رکوع سجدہ نہیں جدو 4 فٹ ٹھائے پھر رکوع تے سجدہ کیوں کرنا ہے بولیے وہ سمجھ آئی جے کہ اگلی بھی گئی بول ہاں سجدہ کنوں بھابد ہے سجدے دیئے 2 قسمانے ایک سجدہ تعظیم ایک سجدہ عبادت ادب سمجھ کے سجدہ کرنا حضرت یعقوب دی شریعت جائز حضرت آدم نو فرشتیاں دے کولوں ادبن سجدہ کروایا گیا عبادت سمجھ کے نہیں ادب سمجھ کے سجدہ کرنا جائز ہے آقا فرماندے نے اگر ادب سمجھ کے سجدہ کرنا جائز ہوندا تے میں پھر عورت نو کہندا اپنے خاوند نو سجدہ کر لیکن نبی دی شریعت ادب سمجھ کے سجدہ کرنا کسے قبر نو حرام ہے عبادت سمجھ کے سجدہ کرنا شرک ہے اس واسطے اہل حدیث آندا ہے اللہ نے باڈی دے اوتے ہر چیز ڈبل لائی ہے اکھاں 2 کان 2 ہاتھ پیر 2 لیکن سر ایک ہی لایا تیرا سر بھی ایک ہے جھکان واسطے میرا در بھی ایک ہے ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ایک سر در تے جھکدا سونا نہیں لگدا بول دے اس واسطے قرآن نے کیا ہے والذین لا يدعون مع اللہ الہا آخر نبی دے صحابہ اللہ دے ولی رب دے نال کہے دجے نو بلاندے نہیں ولا يقتلون النفس التي حرم الله الا بالحق رب دے ولی کسے نو قتل کر دے نہیں ولا يزنون اللہ دے ولی زانی ہوندے نہیں یہ قرآن ہے میں کو اپنی گل نہیں کرتا ایتھے کہڑا قرآن کدو لین جانا ہے یہ 30 پارے سینے جنے جدو مرضی پڑھی جاؤ رات مک جائے قرآن نہ مکے رات مک جائے قرآن نہ مکے آئیے اللہ پاک فرماندے نے اللہ دے ولی کون نے
فرمایا لوگو الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما. کی کرا قرآن دی آیتاں ہو جا بھئی آواز. فرمایا جڑے بندے نے توبہ کر لئی ایمان لے آیا عمل نیک کر لے اللہ فرما دے نے میں دے گناہ بھی نیکیاں چ بدل دینا. التائب من الذنب کمن لا ذنب لہ. توبہ کرن والا ایویں میں جویں زندگی چونے کدی گناہ کیتا ہی کوئی نہیں. کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون. ہر بنی آدم گناہگار ہے. دنیا دا سب تو بہترین گناہگار کون ہے؟ جڑا گناہ کردا ہے رب کولو توبہ کرد. جڑا بے نماز ہے اللہ دا ولی، جڑا مشرک ہے رب دا ولی. اللہ اللہ مشرکین دا اللہ ولی. جو پابند صوما صلاتاں دا ہووے، ادا کرنے والا زکاتاں دا ہووے، نہ پیتی زنا دیاں گاتاں دا ہووے، نہ سننے والا لغو باتاں دا ہووے، بری نظر کر کے جو نہیں چاک دائے قرآن اس نو ولی آکھ دائے. ولی او نہیں ہندا جو تومبا وجاوے تے کنگ اتے جیڑا سسی ہیر گاوے، مرزا تے صحبہ جنو حال پاوے. ولی ہرگز ناچ کر کے نہ دکھاوے، بہو بیٹی لوکاں دی جو تک دینے. ولی نہیں بدماش جگ دینے. ولی او نہیں ہندا جو پنگا کٹاوے، نشا پی کے تر دیاں خبراں لے آوے، ککڑ بٹیرے تے کتے لڑاوے. ولی ہرگز روٹی منگ کے نہ کھاوے، شک والی روٹی دے نیڑے ولی نہیں جے جاندا. رزق پاک اللہ ولی نو کھواندا. ولی ہندا مخلوق وچ نیک بندہ. ولی داڑھی اتے پھراوندا نہیں رہندا، نہ پاوندا تمالا موڈے رکھ ڈنڈا. ولی کولو ہندا نہیں کوئی کم مندا. ولی دن رات اندر عبادت لگاندا. ولی ویکھیا خدا یاد آوندا. اس واسطے اگر ولی نبی دے صحابہ نہیں تے پھر کون ہے؟ بولو کو ہو سکتا ہے؟ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذین آمنوا وكانوا يتقون. اے نے رب دے ولی اللہ تعالیٰ سر سارے نو پیغمبر دے یارانا پیار نصیب فرمائے، نبی دے یاران دی یاری نصیب فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ.